میں یہ بھی گل واضح کر دیواں، میرے آقا فرماندے نے ہر بندے دی تمنا تے آرزو تے خواہش ہوندی ہے کہ اللہ پاک ساڈے تے راضی ہو جائے، اللہ پاک میری زندگی دی محنت دی بدلے دے اندر اللہ پاک میرے جنت عطا کر دے۔ اے میرے دوستو، میرے آقا فرماندے نے ہر بندے دی آرزو تے تمنا تے خواہش ہے کہ اللہ ساڈے تے راضی ہو جائے، اللہ پاک سانو جنت عطا کر دین۔ میرے محبوب نبی فرماندے نے جڑا بندہ فجر دی نماز ادا کرن تو بعد اے کلمات پڑھ لیندا ہے، میرے آقا فرماندے نے مغرب تو پہلے اس بندے دی روح پرواز ہو گئی، بندہ دنیا چھڑ گیا۔ میرے آقا فرماندے نے اللہ پاک اس بندے نو جنت عطا کر دین گے، شرط یہ ہونی چاہیے کہ بندہ دے عقیدہ ٹھیک ہوئے، بندے دا عقیدہ درست ہوئے، عقیدہ توحید ہوئے، صوم و صلاۃ دا پابند ہوئے، ہر عمل میرے محبوب دی سیرت دے مطابق ہونا چاہیے۔ میرے آقا فرماتے نے جڑا بندہ فجر دی نماز تو بعد اے کلمات پڑھ لیندہ ہے، اللہ پاک اس بندے نو جنت عطا کر دیندے نے، اللہ پاک اس بندے نو جنت عطا کر دیندے نے۔ اگر وہ بندہ فجر دی نماز تو بعد کلمات پڑھ دے، مغرب تو پہلے بندہ فوت ہو جاندہ ہے، اگر مغرب تو بعد کلمات پڑھے نے، فجر تو پہلے بندہ فوت ہو گیا ہے، اللہ پاک اس بندے نو جنت عطا کر دین گے۔ کیڑے کلمات؟ آقا فرماندے نے بندہ کہندا ہے اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک۔ بندہ کلمات پڑھتا ہے وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء بذنبی فاغفر لی۔ بندہ کلمات پڑھتا ہے فإنہ لا یغفر الذنوب الا انت۔ بندہ اللہ کو تعریفاں تے اللہ دی حمدہ بیان کردا ہے تے آخر تے کی کہندا ہے اللہ میں تیرا بندہ، اللہ میرے گناہاں نو معاف کر دے، اللہ تو میرا خالق ہے، اللہ تو میرا مالک ہے، اللہ تو میرا رازق ہے۔ اللہ اکبر۔ میں تے اسے واسطے محبت اظہار کرنا وا، اپنے لفظاں دے اندر حدیث دا ترجمہ کرنا وا، ارشام ولا الہ ارشام ولا الہ دکھیاں دا آسرا ہے، ارشام ولا الہ دکھیاں دا آسرا ہے۔ اللہ دا نام سونا سونا، اسی دنیا دے داتے نہیں مندے، غوث اعظم نہیں مندے، اسی بڑا کرنے والا نہیں مندے، اسی مننے تے اللہ نو مننے۔ اللہ دا نام سونا سونا، اللہ دا نام سونا، ہر مرض دی دوا ہے۔ اللہ دے سامنے بندہ فریاداں کردا، میرے محبوب نبی فرماندے نے او صبح تو لے کے مغرب تک اگر بندہ فوت ہو جائے، عقیدہ ٹھیک ہوئے، صوم و صلاۃ دا پابند ہوئے تے دعا نو پڑھے تے اللہ پاک جنت عطا کر دے۔ جنت